سرکار فرماندے لکھاں دے تو پھل مگا پھلاں دا کر عطر کڈا عطراں وچ تو وہ تیلا پھر بھی تیری بو نہیں مکنی جد تیرے وچوں میں نہیں مکنی پہلا اپنی میں تو مکا پھر او دے تو گھر ول آ ارلے کنارے تے بابا ہے وہ پرا ایک سٹلج دے کنارے تے بابا ہے پاک پتن والا بابا سرکار نے سندیسا سنیا نا انہاں وچ چکی کلم سرکار فرماندے فریدا ٹریا ٹریا جا جا فریدا جا جا فریدا جا جا فریدا جا جا فریدا جا فریدا ٹریا ٹریا جا فریدا ٹریا ٹریا جا فریدا من وچ ولنا پا فریدا ٹریا ٹریا جا فریدا ٹریا ٹریا ذرا میٹھا میٹھا آکھو میرے نال فریدا ٹریا ٹریا جا جا فریدا جا جا فریدا جا جا فریدا جا جا بابا جی دے کول ایک بڈھی اماں آئی پاک پتن دے راجے کو سونا پی دیاں گر کوئی نہیں پتر کوئی نہیں مار جندر وجے جبی کول کوئی نہیں سائی نماز دا ٹائم میں تو سا خود اکھے پڑی کم آؤندی ہے سائی تالے واسطے کوئی ہیلا نہیں سرکار بابا جی فرید فرمادا فرمایا بی بی تین واری میرے لجپال تے درود پڑھ لے تین واری بسم اللہ پڑھ لے میں زامنا جندرا تیرے پیر چمے گا بڑھی اماں گئی ہے عقیدہ پکا ہے سخن سچا ہے اکھ دی حیات طہارت علی ہے زہرا دی نوکر بسم اللہ پڑھی درود پاک پڑھے جندرا کھل کے پیراں اگے ایک بندہ پیا ویندا سی تھوڑا دل ایک اور ہو جائے اگے ایک پیا ویندا سی او دوجے پنڈ گیا انہاں کہ کام میں کوئی نہیں سانو ساڈیاں تے دسیا ہی نہیں انہاں دے دسدے نے انہاں دے دسدے نے ساڈے تے دسدے ہی نہیں او دوجے پنڈ جا کے آندا شاہ جی پھوکا مراؤ جندرے کھلاؤ ایک بڑھی اماں ہور نکلی وے بچیا وے ساڈا جندر وجہ کھول دے کتے چابیاں لباں گے پر بابے نے تے کیا سی ول نہ پا ٹریا ٹریا جا فریدا بول کے آندا پہلے رجاؤ پھر جندر کھلاؤ واہ قرآن میں تیرے صدقے جاواں تین پھوکاں تے بھی رجا دینا ہے واہ قرآن پیر سید عرفان شاہ مشتی فرماندے ہوندے نے اوے حافظ نو حفظ نہ بھی ہوندا ہوئے صرف ختم ہوندا ہوئے جمعرات نو دے بھی بڑے ناز ہوندے نے کوئی آکھے ساڈے گھر ختم پڑھ او پوچھدا ہے صلاۃ دئی کم ولی قرآن دا ٹر تے صحیح میرا صدقہ سب صوفی برکت علی لدھیانی رحمت اللہ تعالی علیہ
وہ مرد کلندر اللہ تیرے مزار تے اربع رحمتاں نازل کرے سرکار بابا جی لدھیانوی بیٹھے ہوئے نے لاہور دا استاد تے اب اردو ادب دا جدا نا ڈاکٹر اشفاق ہے کہندا میں گزردا پیا واں میں کیا ویکھاں تے سے اے بابے نے خاکی رنگ دے چولے پائے ہوئے نے قبر دے نشان سراں تے جمائے ہوئے نے میں ویکھاں تے صحیح اینی دنیا کتھوں آوندی ہے آ کے ڈاکٹر اشفاق فرماندے نے میرے نال 2 وقت دے کرنل تے میجر وی نے میں آ کے بیٹھ گیا میں ویکھیا ہزاراں دی تعداد وچ دنیا آئی ہے کوئی انڈے لے کے آئی ہے کوئی کچھ لے کے آئی ہے آپ فرماندے نے کوئی گوشت لے کے آئی ہے کوئی اور چیزاں لے کے آئی ہے نماز دا ٹائم ہویا ہے بابا جی دا کھانا آیا ہے میں ویکھن لگ پیا او مینوں نہیں جان دے میں انہاں نوں نہیں جاندا ڈاکٹر اشفاق کہندا ہے مگر ہویا کی ہے بابا جی دا کھانا آیا ہے کتے پونا ہے صبح برکت علی فرماتے نے مینوں ویکھن والے ویکھ لو دوری دیاں کٹیاں ہویاں مرچاں نے اے انڈے اے گوشت برکت علی لئی نہیں نبی دی امت لئی ہے ڈاکٹر اشفاق حیران ہو گیا اے بابا کنجدا بابا ہے آپ فرماندے نے تسی میرا موڑ پرتے سو سایاں مینوں دس دتا سی لگے او میری عزیزان گرامی یہ ساڈے بابے او بابے نہیں اے بابے بڑے 2 نمبر بابے نے ساڈے تے بابے جیل وچ وی کہندے نے مر جاں گے پیچھے ہٹنا اوے لوگوں غور نال سنو مائی نے روٹی بھی کھوائی رجایا بھی چنگا حضرت صاحب چنگا پنجیا کم پایا جدو واری پھوک دی آئی ہے اندر چورے اندر میلے اندر گندے اندر گندوے قرآن فائدے نہیں دینا بکھا ہوئے غریب ہوئے مسجد نمازی ہوئے بڑا پیر نامی ہوئے پھوک مار دے بیڑے پار انہیں پھوک ماری 300 واری بسم اللہ پڑھ کے ڈردیاں اندر چورے نہ تالا ہلیا بھی نہیں تھوڑی دیر 3000 تے پڑ گیا وہ ہلیا بھی نہیں کہندا اما رک جا میں لگایو نا سیدھا بابے کھل گیا ہے سونا فرید تو 3 واری دس جائے میں 3000 واری پڑھیا ہے سرکار فرماندن کمینیاں پہلا زبان تے فرید ورگی لے کے سونے حق فرید یا فرید حق فرید یا فرید حق فرید یا فرید حضرت میرے آقا نے فرمایا بخاری دی حدیث میں لمبی نہیں کردا فرمایا جڑا میں زبان دی ضمانت دے ازمن له الجنہ میں انہوں جنت دی ضمانت دے انہوں سنبھال کے رکھی سرکار مخاطب ہوئے تھے انہوں کہنے رہے اوہ کالے تیرے کپڑے اوہ کالا تیرا بھیس لٹ لٹ کے کھائی جاوے لوکی کے دروے فریدہ ٹریا جا جا فریدہ جا جا فریدہ
جا فریدا جا اٹھ فریدا ستیا میں جھاڑو دے مسیح تو جھاڑو دے مسیح تو جھاڑو دے مسیح اٹھ فریدا اٹھ فریدا اٹھ فریدا اٹھ فریدا اٹھ فریدا ستیا میں جھاڑو دے مسیح تو ستا رب جاگدا تیرا تیری ڈانٹے نال بھری ٹریا ٹریا جا فریدا ٹریا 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 جا